بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اگے اسی ہیگے سی سبز منڈی، ہن ایس ٹائم آ گیا فروٹ منڈی۔ ٹھیک ہے کہ سبز منڈی والے تاں اج تھوڑا گاہک بہت گھٹ ہیگا سی، کوئی لوک پنڈاں پنڈاں نوں چلے گئے، لیکن فروٹ منڈی والے ماشاءاللہ بڑی رونق ہے، بہت اچھی رونق ہے۔ دوسری گل کہ اج 11 تاریخ ہے اور اتوار دا دن ہے، حالانکہ اتوار نوں گھریلو گاہک وی نکلا ہوندا ہے، لیکن اج بس ٹھیک ہے، اودے تاں کوئی نہیں ہیگا سی سبز منڈی والے، لیکن ایدھر فروٹ منڈی والے ماشاءاللہ اچھی خاصی رونق، بہترین رونق ہے۔ واقعی معلوم ہوندا کہ اتوار ہیگا۔ تے مہربانی کیتا کرو، لائک سبسکرائب کر دتا کرو، نال ویڈیو وی اچھی لگے تے شیئر کر دتا کرو۔ تے انشاءاللہ کوشش کراں گے مختلف سودیاں دا۔ جی سر جی، اللہ دا شکر ہے۔ مختلف سودیاں دا پتہ کراں گے، اک سودے دا نہیں کہ مختلف سودیاں دا اسی پتہ کراں گے، ریٹ we پچھاں گے۔ ٹھیک ہے۔ لالا، کنے دی پیٹی امباں دی؟ لالا، 2500 دی۔ سندھڑی؟ سندھڑی۔ تے آڑو؟ آڑو 1000 روپے دا۔ دو تہواں کہ تن تہواں؟ دو تہواں۔ دو تہواں 1000 روپے دا۔ لوریاں نوں لٹنا ہے۔ نہیں، لوریے نہیں لٹیندے یار۔ کیوں جی؟ 1000، 1000 پا، 1000۔ کالا شاہ، کالا۔ کالا شاہ، کالا۔ دیکھو جی، ماشاءاللہ، ایہہ چیزاں جیہڑیاں نا اصل رونق ودھاندیاں نیں منڈی دی۔ ٹھیک ہے نا، جیہڑیاں بولیاں ہوندیاں نیں، ایہہ ہی رونق ودھاندیاں نیں منڈی دی۔ ایہہ ہی اصل رونق ہوندی منڈی دی۔ ایہہ ہی اصل انسان نوں دلچسپی لیندی کہ یار چل کے منڈی ہے چلیے، ذرا رونق ودھائیے، دل نوں ذرا سکون آوے۔ رونق ہیگی۔ ٹھیک ہے کہ فیر کہ اک چیز the rate نہ پچھیے تے کہن گے، یار توں اس چیز دا کیوں نہیں ریٹ پچھیا؟ بابا، چٹا کی ریٹ ہے؟ 1100 والی 1000 روپے دی۔ تے سندھڑی 1500 دی۔ بابا، کی گل ہے، اجے رنگ نہیں آیا صحیح، مزہ نہیں آیا رنگ دا؟ کہ موسم دا مسئلہ ہے کہ کی؟ تے سارنی؟ سارنی 1000 روپے دا۔ سارنی امب ایہہ 1000، لیکن بہت مٹھا ہیگا، زیادہ اچھا نہیں ہے، مٹھا ہیگا۔ اوہ وی سندھڑی وی مٹھا ہے، لیکن جتھے اچھا آیا تہانوں انشاءاللہ اوندا وی ریٹ میں پچھاواں گا۔ صدقے جاواں میں، ایتکی انشاءاللہ آڑو دی فصل بڑی ہے۔ فصل وی بڑی ہے تے ریٹ we مہنگا ہے۔ ایہہ 800 روپے دا۔ ڈبل تہہ ہے کہ تن تہواں؟ تن تہواں، تن۔ فیر تاں مہنگا نہیں۔ نہیں، کنے کلو ہے؟ ہو جائے گا میرے خیال نال 5-6 کلو ہو جائے گا۔ 5.5 کلو آڑو۔ اچھا، 5.5 کلو ہے نا، 800 ہے۔ توں حساب لا لے، اوویں 160 پیندا ہے۔ ایہہ تاں مڑ 130، 40، 30 کو روپے پیندا ہے۔ 200، 250 ویچے۔ اوہ اوہناں دی مرضی دی گل ہے، اوہناں وی تاں کپڑے لاہونے نیں۔ اوہ وکھری گل ہے، لیکن مہنگا ایڈا نہیں ہے کہ جیڈا تسی مہنگا کہہ رہے ہو، اتنا مہنگا نہیں ہے کہ جیہڑا۔ ایہہ ماشاءاللہ سندھڑی امب، اینوں صحیح رنگ آیا۔ ایہہ مہنگے ہوئے جی۔ لالا جی، ہے کنے کنے؟ مینوں دسو بھئی ہے کنے کنے دی، ایہہ وی عوام نوں پتہ لگے۔ انہاں میں 12 کلو امب ہے، ٹھیک ہو گیا۔ ایہہ 2200 روپے دی پیٹی ہے، ٹھیک ہو گیا۔ 250 روپے کلو اگے وکدا پیا ہے، منڈی چ 180 روپے ملدا پیا ہے، ٹھیک ہے۔ انڈیا ہار گیا، پاکستان جت گیا۔ I love you. I love you. جیہڑی گل کیتی ہے نا اصل اینڈ تے، اوہ صحیح کیتی۔ انت حاجی صاحب، ایہہ دسہری the rate this دیو کہ دسہری the rate کی ہے؟ ایہہ دسہری ریٹ ہے 2200 دی۔ 2200 دی۔ تے سندھڑی؟ 2800 دی۔ سندھڑی 2800 دی، دسہری 2200 دی۔ حاجی صاحب، سارنی؟ سارنی 1000 روپے دی۔ آہستہ آہستہ ماشاءاللہ جیہڑا نا کم شروع ہو گیا۔ ہن ایہہ 4 مہینے جیہڑا نا امب دا ہی کم رہیا۔ پھڑ لو، پھڑ لو، پھڑ لو، پھڑ لو، انشاءاللہ ہوندی جاوے گی۔ ایہہ ویکھو نا، اج گڈیاں جیہڑیاں نا، چھ ست گڈیاں ٹوٹل ہے۔ ہاں؟ بھائی ذوالفقار ہے۔ اج کی ریٹ وک رہیا؟ 1000، 1000۔ کتھے 1000، 1200، 1000 دیندے جے۔ کیا ماری جاندے جے؟ 1000 روپیہ، 1000 روپیہ۔ صحیح ریٹ this, صحیح ریٹ، صحیح۔ 1100 ویچیا، 1000 لا رہیا۔ 1000، 1100 بس وادھا گھاٹا ہو جاندا نا، اوہ تاں وادھا گھاٹا کر لیندے۔ دیکھو جی، اس ٹائم جیہڑا فالسے the rate ہے نا، 1000، 1100، 1000، 1100، ایہہ ریٹ چل رہیا۔ تے اج واقعی ایہہ تے معلوم ہویا کہ اتوار ہے نا، تے تھوڑی رونق ہے، ایہدی کوئی شک نہیں، کیونکہ آئٹماں زیادہ آ گئیاں نیں فروٹ دیاں، تاں واسطے جیہڑے نا ایہدے رونق ہے، ایہدے تاں رونق ہیگی ہے۔ تے جیہڑے لوک پہلے سبزیاں ویچدے سی نا ریڑھیاں والے، اوہ ایس ٹائم ایہدے پئے فروٹ والی سائیڈ تے، تاں واسطے تھوڑی رونق ہے۔ اوہ شاندار امب۔ ایہہ سرولی امب ہے سر۔ ایہہ سرولی؟ جی، سرولی۔ ماشاءاللہ جی، ایہہ سرولی ہے، ٹھیک ہے نا؟ اوہ سندھڑی ہے سر۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام سر۔ اچھا سر جی، جیہڑا امب آ رہیا ایس ٹائم، جی جی سر۔ اجے ذائقہ وی زیادہ اونا تاں نہیں ہے۔ ہاں جی، ہاں جی۔ لیکن ایہہ جدوں پچھوں آؤندا ہے امب، جی جی۔ جے اگر ایہنوں مصالحہ نہ لگا ہووے تے کنے دناں چ پکدا ہے؟ سر، ایہہ مصالحے توں بغیر آ ہی نہیں رہیا۔ جنا سندھ دا امب آ رہیا، ایہنوں ٹوٹل نوں مصالحہ لگا ہوندا ہے۔ ایتھے آندیاں تیکر 100 چوں 80% مال تیار ہو جاندا ہے۔ جے اج لیا ہے تے صبح اوہ فل تیار، کھان دے قابل۔ اگوں جیہڑا بالفرض رحیم یار خان شروع ہوئے گا، اوہدا امب آئے گا کچا، اوہ ایتھے کچا اترے گا۔ اوہنوں مصالحہ نہیں لگا ہویا۔ مصالحہ پچھوں لگ کے نہیں آؤندا۔ رحیم یار خان جدوں کہ شروع ہو جائے گا تے ایتھوں جدوں کہ اوہنوں کاربائیڈ لگے گا، اوہ 4 دن بعد تیار ہوئے گا۔ نہیں نہیں، تے جیہڑا مصالحے والے، ایہنوں ہن مصالحہ نہیں لاؤندے؟ نہیں، ہن نہیں لاؤندے۔ جے بالکل اوویں نہیں۔ ضرورت ہے تے ٹھیک ہے، نہیں تے نہیں لاؤندے۔ ایہنوں ہوا لواؤندے نیں، ایہدے تے کلر آ جاندا آٹومیٹک۔ ٹھیک ہو گیا۔ ہاں، پچھوں ایہہ مال تیار ہو گیا۔ اج ماشاءاللہ گڈیاں واہوا آئیاں ہوئیاں۔ جی جی سر، 20-25 گڈیاں نیں سر۔ اج 20-25 گڈیاں آ گئیاں ہوئیاں۔ جی جی سر۔ تے اج جیہڑا ہے دوسرا ڈیرہ رحیم یار خان، ایہہ تاں لیٹ شروع ہے۔ سارے بقرعید توں بعد شروع ہوئے گا رحیم یار خان۔ ایہہ سندھ ہن شروع ہوئے، بقرعید تک زور پکڑے گا۔ اچھا۔ اور ایہہ اج توں تقریباً 4-5 دناں بعد امب کلیئر ہے، کھان دے قابل ہے سرولی۔ ٹھیک ہو گیا۔ اوکے مال۔ مہربانی سر، ٹھیک ہو گیا۔ دیکھو جی، اج 20-25 گڈیاں جیہڑیاں نا لاہور وچ، لاہور منڈی وچ اج 20-25 گڈیاں جیہڑیاں نا اوہ انشاءاللہ آئیاں ہوئیاں۔ دیکھو نا، ہن ہر دکان تے امب ہے، ہر دکان تے امب نکلا ہویا، ٹھیک ہے نا؟ کیونکہ پچھوں جدوں لگ کے آندا نا مصالحہ، تے ایہہ فیر اوہ کہندے بھئی آندی اوہ تیار ہوندا ہے، بس اک ادھی دیہاڑی چ ایہنوں صرف ہوا لواونی، ایہہ تیار ہوندا ہے۔ ٹھیک ٹھاک۔ ایہہ امب یعنی کہ ایہنوں مصالحہ لگیا ہوندا نا، ایہہ تیار ہوندا ہے، فیر ایہنوں ہوا ہو لوا کے نا تیار کر کے تے ویچن، ایہہ فیر ویچن دے لائق ہو جاندا ہے۔ آندی اگلے ویچ۔ ماشاءاللہ جی، ہن اسی آ گئے کچے امب والی سائیڈ تے۔ کچے امب دا مسئلہ ہے کہ ایہنوں ہن ایس ٹائم جیہڑا نے پچھوں مصالحہ لا کے بھیجدے نیں، پچھے مصالحہ لا کے بھیجدے نیں، دو دو پڑیاں ایہنوں لگیاں ہوندیاں، ٹھیک ہے، اوہ بڑی فائدہ دیندی، جیہڑی پچھوں لگے ہوندے نا مصالحہ، اوہ بڑا فائدہ دیندا ہے، کیونکہ اک تاں جلدی پک جاندا ہے، اک ویچن والے نوں جیہڑا نا بڑی زبردست جیہڑا نا ڈسکاؤنٹ ملدا ہے کہ اوہ جتھے اوہناں 4-5 دن لینے، 6 دن لینے نا، ایہنوں پکان واسطے رکھنا پیندا، سٹوراں دے کرائے وی ہوندے نیں ظاہر۔ اوتھوں ایہناں دا ایہہ ہوندا کہ بڑی جلدی نکل آندے۔ مثال 6 دیہاں وچ نکلنا تے 3 دیہاں وچ تیار ہو کے باہر آ جائے گا۔ ایہہ سب توں وڈا فائدہ ایہناں نوں ایہہ ہوندا ہے کہ جلدی نکل آندا مال اور جلدی ویچ لیندے۔ اج ماشاءاللہ بڑا کچا امب آیا ہویا، اج کچا امب زیادہ آیا ہویا، ٹھیک ہے، لیکن مار کے جیہڑا نا اج ایہو ہی ورائٹیاں نہیں کوئی آ رہیاں، دسہری آ رہیا ہے، سارنی آ رہیا ہے، سندھڑی آ رہیا ہے، لنگڑا آ رہیا ہے، دیسی آ رہیا ہے۔ اجے چونسا یا ایہہ اجے نہیں آئے، انشاءاللہ اجے شروع ہون گے۔ ایہہ 2-4 دناں توں بعد جیہڑا نا انشاءاللہ شروع ہو جان گے۔ ایہدیاں تقریباً اجے نا 9، 9:30 وجے جیہڑا نا بولیاں شروع ہو جان۔ لیکن اج ماشاءاللہ امب توڑو توڑ، امب اج وادھو آیا ہے، ٹھیک ہے نا؟ لیکن ایہدیاں بولیاں جیہڑیاں نا، بولیاں اجے ٹھہر کے شروع ہون گیاں۔ 9، 9:30 وجے جیہڑا نا ایہدیاں بولیاں شروع ہو جان گیاں۔ فیر اجے تقریباً سانوں بولی والی سائیڈ تے اجے نہیں سانوں اجازت ہے کہ اجے چلے جائیے۔ جدوں انشاءاللہ اجازت ہوئی تے تہانوں انشاءاللہ بولی وی سناواں گے کہ بولی تے کی ریٹ ایس ٹائم وکدا پیا ہے۔ کیونکہ آپ مالک تاں فیر کھڑے نہیں ہوندے کہ جنہاں دا اسی کچے the rate پچھیے، کچے دے نالے ریٹ ایتھے پتہ وی نہیں لگدا، جنا بولی تے جا صرف پتہ لگدا ہے کہ کچے the rate کی ہے۔ بس اسی تاں تہانوں ایہدی ایہہ طریقہ کار دس سکنے آں بھئی ایہہ ایس طریقے نوں پکایا جاندا ہے، ٹھیک ہے نا، کہ ایہہ ایہدا طریقہ کار ہے پکان دا۔ ایہہ ویلے سکا ہے نا، بالکل سکا نظر آنا وی کداں۔ حاجی صاحب، چنگی چیز دا مل ہوندا ہے۔ مڑ اینے سفر توں آؤنا، کرائے، بھاڑے، ہن تاں عام راہ چ ہی بندہ کم توں کم 10,000 روپیہ لا کے آندا، روپیے لین والے بڑے ہوندے۔ خرچے بہت نیں۔ خرچے بہت نیں۔ ہاں باس۔ دیکھو جی، اج دا جیہڑا چنگا ریٹ ہے نا، چنگے بہترین فالسہ، میرے خیال نال ایدوں اتے نہیں فالسہ ہونا، ایدوں اتے فالسہ اچھا نہیں ہونا۔ ایندا اس ٹائم 1150، 1100، 1150 روپے ریٹ ہے، جیہڑا چنگا جیندا ریٹ ہے۔ رکھو یار، رکھو، بسم اللہ پڑھ کے۔ ہاں جی، اوہ کیلا مارکا کیلا سی۔ گولڈی کنے؟ ماشاءاللہ، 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 ماشاءاللہ بھائی۔ چلو۔ تن سی جی۔ ہلو، 9200، 9200، 9200۔ میں بڑا پچھے ہو کے بڑی ویڈیو بنا رہیا ہاں، اینا رش ہے ماشاءاللہ۔ اللہ اکبر۔ ماشاءاللہ بھائی۔ تن سی، نہ فیر نہ آوے۔ چومنا 9600۔ شاباش، شاباش، شاباش۔ 9600۔ اگے یار، ڈبل ایس آسم دے کنے؟ اوہ کتھے گئے رزاق؟ کوئی پیار محبت۔ اک لین۔ لالا کیہڑا ہے؟ سرولی؟ سرولی، 1800 روپے دی۔ صحیح ہے، زبردست ہے۔ لالا، سندھڑی کنے کنے دا؟ اک 4000 دی، اک 3000 دی، ٹھیک ہے نا؟ ایہہ انشاءاللہ آہستہ آہستہ جیہڑا نا، جیویں جیویں مال آندا گیا، اس طریقے انشاءاللہ ایہہ وی آہستہ آہستہ تھلے آندا جائے گا۔ فی الحال اجے جیہڑا نا مال، کیونکہ سٹوراں چ رکھے ہوئے نیں کہ پکدے پئے نیں مال، آہستہ آہستہ نکلدے آن گے، فیر ایہہ زیادہ زیادہ ہوندے جان گے، فیر ہی جا کے ایہدا اصل ریٹ the پتہ لگے گا۔ اجے گاہک وی اوہدی نسبت جیہڑا ہے نا، اوس سائیڈ تے زیادہ لوک ہیگے نیں، کیونکہ اوہدے زیادہ پھل نیں، ایدھر تھوڑے گھٹ ہن۔ ماشاءاللہ، کیا بات ہے، زبردست۔ آہستہ آہستہ جیہڑا ہے نا، کلر آ رہے ہیں۔ ٹھیک ہے۔ نہیں، نہیں، اللہ کرم کرے، کچھ بھی نہیں ہے۔ اللہ خیر کرے گا، اللہ خیر کرے گا۔ سر، کی ریٹ ہے ایہدا؟ ہیں؟ 2000۔ اجے دوسریاں ورائٹیاں کدوں شروع ہونیاں نیں؟ چونسا تے لٹور تے کدوں؟ سارے لیٹ، 2 مہینے۔ 2 مہینے لیٹ ہے؟ 2 مہینے لیٹ ہے۔ اللہ اکبر۔ کنے دا بھائی؟ 2000 سر، 2000۔ کھلے دل نال خریدو، کھلے دل نال ویچو۔ کلر وی تاں بڑا زبردست ہے نا۔ ماشاءاللہ جی، ایہہ ویکھو، ایہہ اجے جیہڑا کچا پکا ہے، کیونکہ ایہنوں پچھوں مصالحہ لا کے آیا نا، کچا پکا ہے، ایہدی اجے بولی ہونی ہے، ٹھیک ہے نا۔ دسہری، سارنی، سندھڑی، دیسی، اجے ایہو ہی تن چار ورائٹیاں جیہڑیاں نا آئیاں نیں۔ اجے تقریباً گھٹ توں گھٹ وی 20-25 دن یا مہینہ لگ جائے گا دوسریاں ورائٹیاں آندیاں نیں۔ جیہڑیاں دوسریاں ورائٹیاں آن گیاں نا، اوہناں نوں کم سے کم اینے دن لگ جان گے۔ ایہدی 9:30 وجے، 9 وجے بولی شروع ہو جاندی ہے۔